الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما بسم الله الرحمن الرحيم سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم میں صدقے جاواں ان یکیاں تو اے مدنی پیر دیاں یکیاں نے ان یکیاں رب جگے رو رو کے امت دیاں لاجاں رکھیاں نے اے نین نہیں سوندے راتانو انہا نینداں بھی کم چکھیاں نے یا ایوہ المزمل اللہ فرماتے ہیں سونیا اے میرے پیغمبر سونیا ساری رات نہیں جاگنا کچھ حصہ سوں بھی دیا کرو اے نین نہیں سوندے راتانو انہا نینداں بھی کم چکیاں نے انمل غن یونس او یکیاں انمل غن یونس او یکیاں اے جنہ اے یکیاں
تکیاں نے۔ سامعین محترم، واجب الاحترام بھائیو، بزرگو، عزیز، قابل قدر نوجوان ساتھیوں، اللہ رب العزت دا بہت احسان ہے کہ جس اللہ نے سانو نماز عشاء اپنے گھر اندر با جماعت ادا کرن دی توفیق عطا فرمائی۔ میں دعا گو ہاں اللہ استاد محترم دی پڑھانی ساڑی پڑھنی اپنی بارگاہ اندر قبول فرمائے، کہو آمین۔ اللہ رب العزت دا بہت احسان ہے کہ جس مالک نے شانو مسلمان بنایا اور مسلمانہ دے گھر اندر پیدا کیتا، دعا گو ہاں کہ اللہ رب العزت حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ اس گاؤں دے غیور، با شعور، با وقار، زندہ دل مسلمانوں اور اس مسجد دی زندہ دل انتظامیہ، خطیب و امام، نمازی حضرات، سب واسطے دعا گو ہاں کہ میرا اللہ سب دی عمر اندر برکتاں عطا فرمائے۔ دیکھ رہے ہو کہ استاد محترم، استاد العلماء، فضیلت الشیخ اشرف شہزاد سلفی حافظہ اللہ تشریف فرمانے۔ انشاءاللہ میں تسان دے اور استادان دے درمیان زیادہ حائل نہیں رہنا چاہتا، چند منٹ گفتگو کرنی ہے۔ دعا کرو اللہ رب العزت میرے سمیت سب نو استعمال دی توفیق عطا فرمائے۔ شہر سیال کوٹ دی زینت، میری مراد، امیر محترم جناب عبدالصمد صاحب تشریف لے کے آئے، بڑی محبت کرنے والے نے۔ دعا کرو اللہ عبدالصمد صاحب دی محبت اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ اللہ امیر محترم نو رزق حلال وافر مقدار اندر عطا فرمائے۔ اللہ تواڈے ساریاں دی قدم قدم تے حفاظت فرمائے۔ اللہ سبحانہ و تعالی نے ہر انسان نو دو چیزاں عطا کیتیاں نے۔ صورت بھی ہر انسان نو عطا کیتی ہے، اللہ نے سیرت بھی ہر انسان نو عطا کیتی، لیکن یاد رکھیا جے اللہ دے ہاں قدر صورت دی نہیں، اللہ دے ہاں قدر سیرت دی لے۔ سونے چہریاں دی قدر نہیں، انہاں چہریاں دی قدر ہو دوئے جدو بندہ انہاں نو نماز نال وضو نال سونا بنا لنا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اللہ دا قرآن بیان کردہ ہے، ابو لہب انہاں سونا سی، اندے رخسار انجھے چمکا مار دے سی جی میں آگ دے انگارے چمکا مار دے۔ اللہ نے فرمایا تیرے تیر لعنت ہو جائے۔ پتہ چلیا چہرے دے سونے دی کوئی قدر نہیں، پھر کن دی قدر ہے؟ سیرت دے سونے دی قدر ہے۔ دعا کرو اللہ سیرت دا سونا بنا دے۔ آؤ تو انو وخامہ ایک سیرت دا سونا، حبشتوان والا، خود بھی غلام، باپ بھی غلام ہے، کالا رنگ ہے، ٹردہ مدینے دیاں گلیاں ویچے بلال دے قدمہ دی آہٹ اللہ آسمان تے جنت اندر سنا چھڑ دے۔ واہ بلال تو سیرت دا کنہ سونا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آمد دے دو مقصد نے، ایک مقصد اللہ قرآن اندر بیان فرما دینے، دوسرا آپ نے اپنی نبوت والی زبان اندروں خود بیان فرمایا۔ سیرت اندروں سب نالو پہلے بندے دے اخلاق نو ویکھیا جاندہ ہے۔ اندہ اخلاق کی ویندہ ہے، اندی بولی کی جدی ہے، اندی زبان مٹھی ہے، اے بولدہ کی نہ سونا ہے۔ آئیے اللہ دا قرآن بیان کردہ ہے۔ آپ دی آمد دا پہلا مقصد ذرا محبت نہ درود پڑھے آجے۔ میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا قرآن، اللہ فرما دینے قرآن پاک اندر فرمایا هو الذی ارسل رسولہ بالہدى ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون۔ اللہ فرماندے نے اسی اپنے پیغمبر نو کلیا، اسی اپنے رسول نو مبعوث فرمایا، اسی اپنے نبی نو دین حق دے کے کلیا، ہدایت نوازیا،
تاکہ ساڈا پاک پیغمبر ساڈی اس کتاب قرآن پاک نو سارے دنیا دیاں دیناں تے پھیلا دے وے۔ اے میرے پیغمبر دی آمد دا مقصد ہے جڑا اللہ پاک نے قرآن اندر ذکر فرمایا، تے نبی پاک دی آمد دا دوسرا مقصد میرے آقا فرماتے نے مسند احمد اندر نبی پاک نے فرمایا 2000 مسند احمد دی 8952 نمبر روایت آقا فرماتے نے انما بعثت لأتمم صالح الاخلاق، میرے صحابہ میں نو کلیا گیا ہے میں توڑے اخلاق بہتر بنا دیواں، توڑے کردار سونے بنا دیواں۔ اے میرے پیغمبر دی آمد دا مقصد ہے اللہ دے نبی دا کردار کنا سونا ہے، تے نبی پاک دا اخلاق کنا سونا ہے۔ قربان جاواں اللہ پاک سورہ آل عمران دی آیت نمبر 160 اندر اپنے پیغمبر دے اخلاق دیاں گواہیاں پہ دیندے نے، فرمایا فَبِمَا رحمت من اللہ لنت لهم ولو كنت فظا غلیظ القلب لانفضوا من حولک۔ اللہ فرماتے ہیں سونیا میں اللہ نے تواڈے تے بڑا احسان ہے، محبوبہ تواڈا لہجہ بڑا نرم ہے، تواڈا اخلاق بڑا سونا ہے، اگر تواڈا اخلاق سونا نہ ہوندا مکے دیاں کافراں دی طرح تواڈے کوئی قریب نہ آندا۔ سونے پیغمبر تواڈا اخلاق بڑا سونا ہے، میرے نبی دے اخلاق دیاں گواہیاں آسمان دا رب پیا دیندا ہے، اپنی کتاب قرآن پاک اندر دے رہا ہے۔ کتے اللہ فرماتے نے میرے پیغمبر تسی اعلیٰ اخلاق دے مالک ہو، اسی تانوں اعلیٰ اخلاق والا بنایا ہے۔ واہ سونیوں تیرا اخلاق نہ سونا ہے، کردار میرے پیغمبر دا، اخلاق میرے پیغمبر دا، ذرا محبت نہ درود پڑھیا جے میرے اور تساں دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ محبت دی گل کرنا چاہنا بیلیا حضور دیاں سنتاں اپنایا کر، بیلیا حضور دیاں سنتاں اپنایا کر، دن رات سنے تے درود پچایا کر، اور گھر رہن گیاں گھر رہن گیاں گھر رہن گیاں صدا خوشحالیاں، رب بھیج دے درود دیاں ڈالیاں، رب بھیج دے درود دیاں ڈالیاں، اور پیار سنے آقا دا سینے وچ ہووے، پیار سنے آقا دا سینے وچ ہووے، کلی اک رہن لئی مدینے وچ ہووے، پیار سنے آقا دا سینے وچ ہووے، کلی اک رہن لئی مدینے وچ ہووے، بندہ رج رج بندہ رج رج تکے پھر جالیاں، رب بھیج دے درود دیاں ڈالیاں۔ میرے محبوب پیغمبر دا اخلاق کنا سونا ہے، نبی پاک دے کردار دے کیا کہنے، میرے آقا دے اخلاق دے کیا کہنے، ذرا اللہ دے پیغمبر دا اخلاق ویکھئے، میرے نبی دا اخلاق کنا سونا ہے۔ صحیح البخاری اندر کتاب المناقب دی روایت پڑھن لگا، 3533 نمبر روایت بخاری شریف اندر، میرے پیغمبر دے خلاف مشرکین مکہ میٹ گاں بٹھا کے بیٹھے نے، ایک کون نے میرے نبی دے اپنے قریشی نے، ایک کون نے میرے پیغمبر دے باپ دے کرانے دے لوگ نے، ایک کون نے نبی پاک دے رشتہ دار نے، ہم نے آج تو بعد محمد نہیں کہنا مزمم کہنا ہے، استغفر اللہ نعوذ باللہ معاذ اللہ، مزمم دا معنی ہے جنہوں سارے گالیاں دیں، محمد نہیں کہنا آج تو بعد۔
نبی پاک صلی اللہ علیہ وسلم دا اخلاق اتنا سونا. جوانوں ذرا میرے ول تکیا جی، قربان جاواں میں اپنے پیغمبر دے اخلاق. اسی اپنے کردار کتھے لے کے پھرنے ہیں؟ میری قوم دا حال ہی بدل گیا. اینا سونا اخلاق. آپ صحابہ نے مجلس اندر فرمایا میرے صحابہ بخاری دی اوراق تے لکھے الحمدللہ میں پڑھے آئے اللہ تعجبون من امر اللہ، اللہ دے فیصلہ تے تعجب نہیں سونیا کی گل ہے. فرمایا اِنَّا قُرَيْشًا يَشْتِمُونَ وَيَلْعَنُونَ مُزَمَّمًا وَأَنَا مُحَمَّدٌ صلی اللہ علیہ وسلم. فرمایا میرے صحابہ تو انہوں نہیں پتا قریش مزمم نو گالاں کڑ دینے، اللہ نے مینوں محمد بنایا ہے صلی اللہ علیہ وسلم. انہا سونا اخلاق میرے پیغمبر دا اللہ پاک نے مینوں محمد بنایا ہے. ایٹ دا جواب پتھر اندر دینا تیرے پیغمبر دا طریقہ نہیں. گالاں کڈن والیاں معاف کر دینا اے تیرے پیغمبر دی سنت مبارکہ ہے. اور صحیح مسلم اندر کتاب الجمعہ دی 868 نمبر روایت میرے پیغمبر دے بارے اندر مکہ اندر مشہور کر دیتا گیا. ساغر نو مجنون اے جادوگر نے دیوانے نے نعوذ باللہ ایک آن والا مکہ اندر آیا. زمان دیندہ نام حضرت قبیلے نال تعلق رکھن والا مکہ شہر اندر آیا ہے. میرے پاک پیغمبر کو لایا ہے. آندہ مینوں پتہ لگیا ہے تواڈی عقل خراب ہو گئی ہے. میرے نبی نو انج کہہ رہا ہے ذرا مینوں کوئی کہے مولانا تواڈی عقل خراب ہو گئی ہے. تانوں کوئی کہے اسی ویکھیے ساڈے اندر اخلاق کتنا سونا ہے. میرے پاک پیغمبر خاموش بیٹھے نے. آندا ہے میں علاج کرنا وا ان اللہ یشفی بیدیا، اللہ پاک میرے ختنوں بیماراں نو شفا عطا کر دیندا ہے. تے نبی پاک نے اے نہیں آکھیا تینوں نہیں پتہ تو مینوں انج کہہ دیتا ہے. میرے آقا نے انہوں چڑکیاں نہیں انہوں تھپڑ نہیں مارے. فرمایا زماد ساڑی بیماری سن لے یار علاج بھی تو کر لویں. آمدہ سناؤ نا اپنی بیماری. آقا فرماتے ہیں ان الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ. نبی پاک نے خطبہ پڑھنا شروع کر دیتا ہے. میرے پیغمبر پڑھ دے جا رہے ہیں. خطبہ مکمل ہویا. آندہ آئید علیہ کلماتی کا سونیاں دوبارہ سناؤ. آپ نے دوبارہ سنایا آئید علیہ کلماتی کا دوبارہ سناؤ. میرے نبی نے تیسری بار پڑھیا. اے بندہ میرے پیغمبر دی اخلاق تو انہا متاثر ہویا. آندہ محبوبہ انی سمعتو میں سنیا ہے سونے پیغمبر لوگ تو انہوں جادوگران دینے. سونے نبی جی لوگ تو انہوں شاعران دینے، لوگ تو انہوں کاہنان دینے. اشعارا اسی شاعران دے کلام سنے نے، القہانا اسی کاہنان دے کلام سنے نے. سونے پیغمبر اسو جادوگران دے کلام سنے نے. اللہ دے نبی میں تو انہوں انی سخت گل کیتی ہے تسی کچھ نہیں کیا. میں تو اڈے اخلاق تو انہا متاثر ہویا ہوا. ہاتھ یادہ کا ہاتھ بار کڈو لی اوباجیاں کا سونیا میں بیعت کرنا چاہنا وا. زمان تواڈے کردار تو انہا متاثر ہویا ہے. سونے پیغمبر کلمہ پڑھا لو ساری زندگی لئی مینوں اپنا مرید بنا لو. سونے پیغمبر کلمہ پڑھا لو کیوں نہ میں محبت دا پیغام دے ماں رحمانیہ دا طالب علم اکاڑا شہر تو گاؤں بساوے والے اندروں آن والا کیوں نہ تینوں پیار دا پیغام دے کے چلا جاوے. اس پیغمبر دی عظمت اندر میں کیا کرنا ماں اللہ مدنی نو حاکم بنا چھوڑے آئے. اللہ مدنی نو حاکم بنا چھوڑے آئے. نالے نبیاں دا خاتم بنا چھوڑے آئے. اللہ مدنی نو حاکم بنا چھوڑے آئے. پڑھ رب دا قرآن تازہ ہو جائے ایمان. اے من مدنی نو
جج جے تو ہے مسلمان ایویں غورانو سر تے چڑھا چھوڑے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے آئے نبی پاک نے اپنے اخلاق دے ذریعے میرے آقا نے اپنے کردار دے ذریعے لوگانو بدلیا اسی کیوں نہیں کردار دے ذریعے بندیانو بدل دے اسی کیوں نہیں اخلاق دے ذریعے بندیانو بدلیے اے لوگ سنانا نہیں بدل دے بندیانو وکھائیے تے بندے بدل دے نے وکھانا کیے اپنیاں زندگیانو وکھانا ہے بیان کرنا لوگ نہیں بدلیا کر دے میرے پاک پیغمبر نے بدلیا اپنے یارانو کوئی پھول بنیا صداقت دا کوئی گلدستہ بن گیا سخاوت دا کسے نو میرے نبی نے عمر میرے پیغمبر نو شہید کرن دیاں تمکیاں دین والا جدو نبی پاک کو لایا گھٹنے ٹیک لے سونے پیغمبر عمر بہادر ضرور ہے پر اللہ دے نبی توڑے ایک کردار تو عمر بڑا متاثر ہو جائے علی نو میرے نبی نے بدلیا بلال خبشہ تو آیا میرے پیغمبر دے کردار نو بے کے زندگی بدل گیا ہے سونے سخیب رومی روم تو آیا سلیمان نے فارسی فارس تو چل کے آئے صحابہ نے میرے نبی دے کردار نو بے کے زندگیاں بدل لیاں کردار نال بندیاں نو بدلیے اخلاق نال بندیاں نو بدلیے میرے پاک پیغمبر دا شہر مدینہ ہے تے مدینہ شہر دی مسجد نبوی ہے مسجد نبوی اندر میرے نبی تشریف فرمانے امام بخاری رحمہ اللہ اپنی صحیح اندر لے کے آئے نے 221 نمبر روایت کتاب الوضو بخاری شریف اندر میرے پاک پیغمبر تشریف فرمانے ایک آن والا دیہاتی جب بندہ آ گیا اللہ فرماتے نے سورہ توبہ دی 97 نمبر آیت اندر فیصلہ قرآن دا اللہ راب و شدو مبوبہ دیہاتی بڑے سخت ہندے کوئی گل نہیں میرا نبی کردار نہ لینا نو بدلے گا سونے اخلاق نہ لینا نو بدلے گا دیہاتی آیا میرے نبی دے قریب بے کے دعا پیا کر دائے اللہم اغفر لی والی محمد ولا تغفر معنا احدن اللہ تو انو معاف کر دے میں انو معاف کرے کسے غور نو معاف نہ کرے میرے آقا نے تھپن نہیں مارے تلوارہ نہیں کڑیاں فرمایا بے لیا لاکہ دیتا زرتا واسیان اللہ دی وسیع رحمت نو بامد کرن دیاں کوشاں کی دیاں اے اٹھیا تے مسجد نبوی دے کو کونے اندر چلا گیا صحیح مسلم اندر میں پڑھیا کچھ انج الفاظ مسلم شریف دے اور آگتے لکھے نے جا عرابیون فبالا فی طائفت المسجد فزجرہ الناس فنغاہم رسول اللہ صلی اللہ علیہ وسلم انہیں مسجد نبوی دے کو کونے اندر پیشاب کرنا شروع کر دیتا اے بزرگو اے مسجد جڑی کائنات دیاں مسجدہ تو افضل مسجد ہے اے جگہ او جگہ عام جگہ نہیں اے او جگہ جن دے بارے میرے نبی نے فرمایا ماں بین بیتی ومنبری روضۃ من ریاض الجنہ اے جنت دا ٹکڑا جے اے مسجد نبی اندر پیشاب پیا کردائے صحابہ نے میان وچو تلواراں کڑیاں غصے اندر آگئے میرے نبی دے یار فرمایا یارو اینو کچھ نہ کیا جے آپ ویکھو کردار نہ بندیانو کیویں بدلنا ہے تیری مسجد اندر آگے 2 سال 3 سال دا بچہ شور پا دے اسی برداشت نہیں کر دے اسی مسجد اندر بچیاں داخل نہیں ہون دیں دے میرے نبی دی زندگی پڑھو آپ دی سیرت دا مطالعہ کریا کرو تانوں پتہ لگے میرے نبی نے کیویں اخلاق نہ لوگاں نو بدلیا کردار نہ بندیاں نو کیویں بدلیا ہے مسلم شریف اندر میرے پاک پیغمبر نے فرمایا میرے یارو اینو کچھ نہ کیا جے اوے لوگ اے نہ کہن محمد دی مسجد وچوں بندہ روندہ باہر نکلے آئے
امتیا تمہیں سونا کردار بنا لے بندے ویک کے کہن امتی اینا سونا بول دے نبی دی زبان کنی میٹھی ہوئے گئی آقا فرماتے نے بندہ پیشاب تو فارغ ہویا تے میرے پاک پیغمبر نے اپنے قریب بلایا فرمایا بیلیا ادھر آئے نا جی اللہ دے پیغمبر ایتھے پیشاب نہیں کریدا مسجد چو باہر جا کے پیشاب کریدا ہے ایتھے رب نال سرگوشیاں کری دیاں نے ایتھے سجدے کری دینے ایتھے نمازاں پڑھی دیاں نے اے بندہ میرے نبی وال کدے ویندا ہے کدے جتھے نے پیشاب کیتا ہے نبی پاک دے یار پانی بہا رہے نے کدے نبی پاک دیاں یاراں وال پیا ویندا ہے آندا لوگو بھی ابی و امی میرے ماں باپ اس نبی تو قربان ہو جان اے تھپڑ مارنا تے دور دی گلے میرے پیغمبر نے مینوں چڑکیا بھی کوئی نہیں بدلو کردار نال بندیاں نو بدلو اخلاق نال بندیاں نو بدلو ایٹ دا جواب پتھر دین والیا تیرے پیغمبر دا طریقہ نہیں میرے نبی دا کردار کنا سونا ہے کیوں نہ محبت دی گل کرا اور سارے جگ نالو آلہ ہے کردار محمد دا سارے جگ نالو آلہ ہے کردار محمد دا جیڑا بھی اندے نیڑے آوے میرا نبی انہوں گل نل لاوے جیڑا بھی اندے نیڑے آوے میرا نبی انہوں گل نل لاوے اور جاندہ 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 بن جاندہ حبدار محمد دا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کردار نال لوگانوں بدلے کردار نال بدلو لوگانوں اخلاق نال بدلو جس ساڑی زبانی مٹھی نہ ہوئی تے ساڑے قریب کسے آنا جس ساڑا اخلاق کی سونا نہ ہے تے ساڑی مسجد کسے قدم کی آکے رکھنا ہے اینا سونا اخلاق بناؤ کہ بندے خود مجبور ہو جن ساڑے پیچھے چلن واسطے اے ساڑے پیغمبر دا طریقہ ہے اے میرے نبی دی سنت مبارک ہے یار اس تو سونا کردار تے اخلاق کیڑا ہو سکتا ہے مکہ فتح ہویا لوگ آ رہے ہیں کلمہ پڑھ رہے ہیں میرے پاک پیغمبر دی بیٹی دا قاتل ہے آپ نے فرمایا صحابہ جتھے تو انہوں مل جائے انہوں قتل کر دیا جے میں محمد دے جگر دے ٹکڑے انہیں شہید کیتا ہے کسی نے کہا یار جاتے صحیح اندر ڈر لگ دا ہے کہنے لگے جاؤ تے صحیح ایک دفعہ لکھدہ لکاندہ میرے پیغمبر کو لایا اچانک سامنے آ گیا اینج کر کے کپڑا ہٹایا نا چہرے تو صحابہ نے میان بھی چو تلوارہ کڑیا آپ نے فرمایا رک جاؤ یار اندھی گالتے سن لئیے سبحان اللہ میرے پیغمبر نے فرمایا رک جاؤ آپ نے فرمایا کی کہنا ہے اندھا سونیا کلمہ پڑھنا چاہنا ماں قربان جاما میں اس پیغمبر تو میرے ماں باپ قربان ہو جان آپ نے فرمایا کہ تو کلمہ پڑھنا آگئے ہیں جا میں محمد نے تنوں بیٹی دا قتل بھی معاف کر چھڑے اے میرے پیغمبر دا اخلاق ہے آپ دا کردار ہے پتھر مارے طائف اندر میرے نبی نو جبریل آگئے حدیث پاک اندر میں پڑھے صحیح حدیث فرمایا سونے اللہ اندھے نے حکم دیو دو پاڑاں دے وچ رکھ کے انج پیس دیا جو میں چکی دے دو پاڑاں دے وچ گندم پیس کے آٹا بن جاندہ ہے فرمایا اللہ انہوں نے کچھ نہ کہیں یہ نہیں جان دے میں انہوں دا پیغمبر ہوں یارو کردار پتھر مارے والے نو میرا نبی دعاما دیندہ تے سانو جڑا 2 منٹ کوئی کسے نال اکھاں کاڑ دے وے اسی ہوندے والی ویندے دعا کرو اللہ کردار سونے بنا دے اللہ اخلاق سونا بنا دے جو سنے اور سنایا اللہ پہلے میرا اخلاق سونا بنائے پھر تو اڈا اخلاق سونا بنا دے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین